سبسکرائب کیجئے ہمارا چینل اور دبائیں اس بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفیکیشن اپڈیٹس مل سکیں۔ اور عدم سے لائی ہے ہستی میں آرزوئے رسول، کہاں کہاں لیے پھرتی ہے جستجوئے رسول۔ عجب تماشا ہو میدان حشر میں بیدم کہ سب ہوں پیش خدا اور میں روبروئے رسول۔ اور جنت سے نہ کھینچو نہیں جاتا میں چھوڑ کے آقا کا مدینہ نہیں جاتا۔ اور اے ذوف مدد کر در احمد پہ گرا دے دربار رسول اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ۔ الحمدللہ سبحان اللہ الحمدللہ رب العالمین سبحان اللہ۔ والعاقبۃ للمتقین سبحان اللہ۔ الصلاة والسلام سبحان اللہ۔ امام الانبیاء والمرسلین سبحان اللہ۔ وعلى آله الطيبين الطاهرين سبحان اللہ۔ وأصحابه وأزواجه وأهل بيته وشهداء أمته وأولياء ملته وعلماء أهل سنته أجمعين سبحان اللہ۔ سبحان اللہ۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان اللہ۔ وما أرسلناك إلا رحمة للعالمين سبحان اللہ۔ صدق الله العظيم وقال الله تبارك وتعالى في شان حبيبه ومحبوبه مخبرا وآمرا سبحان اللہ۔ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ محبت نال پڑھئے الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ۔ پڑھئے الصلاة والسلام علیکہ یا سیدی یا رحمت للعالمین۔ سبحان اللہ۔
سائیاں دی بارگاہ چ درود و سلام اس ایمان تے یقین نال پڑھو کہ حسنین دے نانا لجپال سانو ویکھدے وی نہیں تے حضور سندے وی نہیں. کوئی زبان خاموش نہ رہے، بلند آواز نال پڑھیے. الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ. سبحان اللہ. الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا اولو یا آخرو یا حاضرو یا ناشرو یا حاشرو یا شاہدو یا رحمت للعالمین. سبحان اللہ. بلغ اللہ بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ. ہزار بار بشویم دہن ز مشک و گلاب ہنوز نام تو گفتن کمال بے ادبی. ما ان مدحت محمدن بمقالتی لقین مدحت مقالتی بمحمدی. جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا، آپ نے خرید کر انمول کر دیا. سبحان. گرامی قدر عالی مرتبت سفیر عشق مصطفیٰ فنا فی الشیخ فنا فی الرسول کشتے عشق مصطفیٰ سبحان اللہ. مخدوم ملت نازش ملت فخر المشائخ حضور سیدی و سندی میرے لجپال میرے کریم حضرت صاحبزادہ الحاج پیر محمد نوید حسین نقشبندی اللہ. زیدہ شرفہ. آپ دی جلوہ کریے، میری خوش قسمتی ہے، آپ حضرات دی بھی یقیناً خوش قسمتی ہے کہ اللہ تبارک و تعالیٰ دے فضل و کرم دے نال سائیاں دی مہربانی دے نال شیخ طریقت دی زیارت ہو رہی ہے. سبحان اور ساڑی معراج ہو رہی ہے. سبحان اللہ. اشاقان خیر الانام صلی اللہ علیہ وآلہ وسلم پاک کثیر تعداد نال تشریف فرماؤ. طفل مکتب دی بھی حیثیت نہیں، انہاں لجپالاں دی لجپالی ہے، بندہ پروری ہے جو آپ دا فرمانے علی شان ہے. میرا دل کر دے کہ حضرت امام جلال الدین سیوطی الشافعی رحمت اللہ تعالی علیہ سائیاں نے ذکر پاک دے حوالے نال آپ نے اپنی عقیدت و ارادت دا خراج پیش فرمائے. میں آپ دی سائیاں دی جلوہ گری تواڈی اعلیٰ سماعتاں دی نظر کرنا. عرض ہے معراج النبی صلی اللہ علیہ وآلہ وسلم پاک دے اس ماہ مقدس دی نسبت بھی ہے اور ذکر پاک جاری و ساری ہے. ہر عقیدت و نیاز مند سائیاں دی بارگاہ امام الانبیاء محبوب کبریاء دو جگ دے داتا حاجت روا مشکل کشا جناب احمد مجتبی حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم پاک دی پاک مقدس بارگاہ اقدس دے اندر اپنی عقیدت اور محبت دا خراج پیش
کر رہے ہیں۔ معراج دے حوالے نال ایک جملہ عرض کرنا چاہنا، سائیاں دی بارگاہ اقدس دے اندر نظر کرم ہے اور انشاءاللہ رہے گی۔ معراج آندے کنوں نے؟ لفظ معراج، معراج تصوف دے حوالے نال محی الدین ابن عربی رحمت اللہ علیہ، الحمدللہ میں فقیر کل موجود بھی ہے اور میں پڑھے ہے، آپ فرماندے نے معراج پتہ کنوں آندے نے؟ جو دل وچ ہوئے تے اکھاں چ آ جائے۔ اللہ اللہ سبحان اللہ سبحان اللہ۔ قبلہ میں دوبارہ عرض کرنا، کتا پیر سیال لجپال دے درد دا احساس تھا دا کہ میں آنا پہ توجہ کرنا، جو دل وچ ہوئے اللہ تے اکھاں دے سامنے آ جائے۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اس کو معراج کہتے ہیں۔ سبحان اللہ۔ تے میں تواڈے پیر کیوں نہ چوما؟ جس مرید دے سامنے شیخ طریقت اللہ موجود ہوئے تے معراج نہیں تے اور کی آنکھاں؟ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ اتنا میرا دائرہ ہے کہ میں اپنی نیاز مندی پیش کر سکنا، اتنی اجازت ہے طریقت دے اندر بھی، تو میں اپنی لمٹ اور اپنی اوقات چ رہ کے عرض پیا کرنا۔ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام پاک نے اللہ تبارک و تعالیٰ نو اپنی ظاہری اکھاں دے نال اللہ دی زیارت کی تھی۔ سبحان اللہ سبحان اللہ فرماؤ۔ سبحان اللہ۔ کلیم تے حبیب حضرت محدث ابن جوزی رحمت اللہ علیہ اور حضرت امام حجر بن مکی پاک فرماندے نے کہ حضرت موسیٰ علیہ السلام نے عرض کی تھی، یا اللہ میں نے دیدار کرا، تو آواز آندی ہے موسیٰ تو دیدار نہیں کر سکتا، تے عرض کی تھی مالکا دیدار کرانا کنوں ہے؟ آواز آندی ہے دیدار کلیمہ نو نہیں کرائی دا، دیدار تے حبیبہ نو کرائی دا۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ فرمایا دیدار کلیمہ نو نہیں کرائی دا، دیدار تے حبیبہ نو کرائی دا ہے۔ میں تو انو عرض پہ کرنا، میرے وال بالکل نہ ویکھنا تسی، میں تو اڈے کے ہاتھ جوڑ کے عرض کرنا سائیاں دی زیارت کرو، میں تو اڈی زیارت پہ کرنا، تسی زیارت کرو، تو اڈی معراج ہے، میں تو اڈی زیارت پہ کرنا۔ دیدار نال یہ سرائیاں فرمایا صلاۃ المعراج المومنین، نماز دے مومن دی معراج ہے۔ جس نمازی دے نماز دے اندر سائیاں دا خیال آ جائے، دیدار مصطفیٰ ہو جائے، وہ دی معراج ہو جاندی ہے۔ تے جدے سامنے نبیاں دا سلطان آپ تشریف فرماؤ۔ سبحان اللہ۔ اور اس دے اندر بڑے بڑے نکات نے، وقت دی قلت ہے، میں جو عرض کرنا چاہنا وہ سما فرماؤ۔ حضرات ذی وقار اللہ نے فرمایا جبریل، سبحان اللہ سبحان اللہ فرماؤ نا، سبحان اللہ سبحان اللہ۔ فرمایا درغان جنت سجا دے، پوری کائنات ہر چیز نو معطر کر دے۔ اج میرا محبوب ام ہانی تے گھر آرام پہ کر دیں، توجہ نہ سننا، تے یا اللہ کی کراں؟ فرمایا جنت تے ٹر جا تے ایک براق لے جا۔ سبحان اللہ۔ جنت جدو گئے، حضرت امام اینی اور حضرت امام شرانی رحمت اللہ علیہ فرمانے کہ آپ جدو جنت گئے نا تے ایک براق ویکھیا جڑا رو رہا سی۔ اللہ بڑے براق سن، بڑے براق سن، لیکن وہ سارے مستیاں کر رہے نے، کسے دا خیال کہ سائیاں دی مینوں نوکری نصیب ہو جائے، کسے دا خیال میں قبول ہو جاں، بس گل تک قبولیت دی ہے نا یار، اللہ کرے سائیں قبول کر لیں، اللہ کرے سائیں قبول کر لیں۔ میں پھر عرض پہ کرنا، خوش قسمت نے کہ اللہ کرے سائیں قبول فرما لیں۔ سجنا اللہ کرے نظر آ جائے، سبحان اللہ کرے نظر ہو جائے، جنہ دی نظر ہو جاندی ہے وہ سائیں تقدیر بھی بدل دیں دیں، تصویر بھی بدل دیں دیں، تاثیر بھی بدل دیں۔ سبحان اللہ۔ تو سارے نے ویکھیا کہ ایک رو رہا سی، تو جبریل قریب جا کے فرماندے نے تو کیوں رو رہے ہیں؟ اس نے کہ جبریل پاک تسی تشریف کیوں لے آئے ہو؟ حضرت امام شرانی رحمت اللہ علیہ فرماندے نے کہ آپ نے فرمایا بھی اس براق نے عرض کی تھی جبریل تسی تشریف کیوں لے آئے ہو؟ آخر میں براق لین آیا،
تے آپ نے اس براق نے عرض کی تھی تے میں بھی تے براق ہی آنا میں بھی تے براق ہی آنا تے فرمایا تو روندہ کیوں ہے؟ اس آکھیا رواں نہ تے کی کراں میرے میں جدوں دا سنیا ہے نا اعلان سنیا ہے کہ یار نے معراج کرنی ہے تے براق تے جانا ہے اس دن دا جبریل رو رہے ہیں میاں صاحب فرماندے نے جیڑا رویا او دا کام ہویا بس گل تے ایتھے بن گئی نا تے تائیں تے آندے نے میاں صاحب فرماندے نے ہجر تیرا جا پانی منگے تے میں خون نہ دے گیڑا سامنے بٹھا کے درد ابھی ہاتھوں کو بلند کر کے جھوم کے ذکر کریں جھوم کے اذکر اللہ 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 فرماندے نے ہجر تیرا جے سبحان اللہ پانی منگے تے میں خون نہ دے گیڑا او جی کردہ اج سامنے بٹھا کے میں اونا دی بارگاہ وچ ہاتھ بن کے عرض کرنا وا جنہاں نے میرے خواجہ منیر حسین پاک دی زیارت کی دی ہے میرے خواجہ جی سرکار میرے خواجہ کرامت سائیں لجپالا دی زیارت کی دیئے خواجہ معصوم پاک دی زیارت کی دیئے دن رات رو رو کے عرض کر دینے اللہ کرے یار وقت آ جائے کدی یار دا دیدار نصیب ہو جائے تائیں دیان دینے جی کردہ آج سامنے بٹھا کے تے میں درد پرانے چھیڑا سبحان روئے تے اللہ فرمایا ہویا کی بس جس روئے نا تے جبریل نے عرض کی یا اللہ کی کراں فرمایا جبریل یار دے ہجر اچ پہ روندہ ہی محبوب میرے ہیں تے میرے محبوب دے ہجر اچ روے تے میں روم رہ جائے یا اللہ کی کراں فرمایا اس نو میرے یار دی سواری سبحان اللہ آئے جبریل لے کے آئے حضور غریب نواز آپ دی بارگاہ چرچ کرا سہیں جو جبریل 600 پناہ دے مالک نے تو یا اللہ کی کرنا فرمائے سوڑیا مالکہ محبوب تے اندروں کنڈی لا کے آرام پہ کر دیں آواز قدرت آندی بھی جبریل تو کنڈی کھڑکاویں تے یار تیری کنڈی کھڑکان تے باہر آویں اے مینوں برداشت نہیں اللہ سبحان اللہ سبحان اللہ کنڈی نہ کھڑکائیں دروازہ دستخط نہیں دینا یا اللہ کی کرنا فرمائے جتھے میرے یار دا چہرہ ہے نا میرے محبوب انج میرے محبوب آرام پہ کر دینے فرمائے جتھے میرے محبوب دا چہرہ ہے نا اس بالکل این تھوڑا جا سراخ کر تے مٹی بھی یار تے اللہ نہ جائے سبحان اللہ نہ جائے سرہ بھی ایک محبوب تے نہ جائے تے انج کر جبریل آنا تو او تو لنگ یا اللہ 600 پر نے ایک پر مشرق مغرب شمال جنوب
ਚਾਰੋਂ ਅਤਰਾਫ ਸੋਹਣਿਆ ਮੈਂ ਫੈਲਾਵਾਂ ਤੇ ਤੇਰੀ ਅਤਾ ਨਾਲ ਮੈਂ ਪੂਰੀ ਰੂਹੇ ਜ਼ਮੀਨ ਨੂੰ ਢਾਂਪ ਲਾਂ 500 ਤੇ 96 ਪਰ ਬਾਕੀ ਨੇ ਤੇ 4 ਨੇ ਤੇ ਯਾ ਅੱਲਾ ਕੀ ਕਰਾਂ ਫਰਮਾਇਆ ਜਿਬਰੀਲ ਯਾਰ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚ ਚੱਲੇ اللہ اللہ ਤੇ سبحان اللہ ਪਹਿਲਾਂ ਤੇ ਹਸਤੀ ਮਿਟਾਣਾ سبحان اللہ اللہ سبحان اللہ سبحان اللہ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਫਰਮਾ سبحان اللہ سبحان اللہ ਤੁਸੀਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਫਰਮਾ ਸਕਦੇ ਹੋ ਸਾਰੇ ਸੁਭਾਨ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮੈਂ ਕਿਬਲਾ ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਹਜ਼ੂਰ ਦੇ ਜ਼ਿਕਰ 'ਚ ਖੜੇ ਆ ਸਾਈਆਂ ਦੇ ਜ਼ਿਕਰ 'ਚ ਖੜੇ ਆ ਵੱਲਾ ਬਿਲ ਬੜੇ ਬੜੇ ਸਟੇਜਾਂ ਤੇ ਸਾਈਆਂ ਦੇ ਜ਼ਿਕਰ ਕਰਨ ਦੀ ਸਾਦਤ ਹਾਸਲ ਹੁੰਦੀ ਹੈ ਇੱਕ ਸਿਆਲ ਸ਼ਰੀਫ ਮੇਰੇ ਕੋਲ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਤੇ ਇੱਕ ਇੱਥੇ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਸੱਚੀ ਬਾਤ ਹੈ ਆਦੇ ਪੀਰ ਖਾਨੇ ਤੇ ਮੈਂ سبحان اللہ ਬਸ ਸੱਚੀ ਗੱਲ ਕੀ ਕਰਾਂ ਮੈਂ ਆਸ਼ਿਕ ਜਿਹੜੇ ਹੁੰਦੇ ਨਾ ਤੇ ਜਿਹੜੇ ਮਲੰਗ ਹੁੰਦੇ ਨੇ ਉਹ دیਵਾਨੇ ਹੁੰਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਤੇ ਫਤਵੇ ਵੀ ਨਹੀਂ ਲੱਗਦੇ ਤੇ ਤੁਸੀਂ ਫਤਵਾ ਨਾ ਲਾਇਆ ਜੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਫਰਮਾ ਦਿਆ ਜੇ ਹਜ਼ੂਰ یا اللہ کی کرے فرمایا ہستی مٹا پھر فرمایا جلدی لنگ جا جبریل پاک لنگ کے نا اتوجہ کرنا ہاتھ بن کے کھڑے نے خدا دی خدائی دے بادشاہ آرام پہ کر دیں تے جبریل ہاتھ بن کے کھڑے نے سبحان اللہ کھڑے رہے تے اللہ فرمایا جبریل دیر نہ کر سبحان اللہ چونکہ امام الانبیاء محبوب نے تے اللہ عاشق ہے سبحان اللہ یہ تے ہن عاشقاں کول پوچھو نا کہ محبوباں دی کی شان ہوندی ہے یار سبحان اللہ ہن میں بیان کی کرنا توجہ کرنا ہے انج کر کے جدوں یا اللہ کی کرا فرمایا جبریل میرے یار نو اٹھائی نہ تے آواز نہ دیں یا اللہ کی کرا میرے ول تکنا فرمایا اپنے ہونٹ نہ میرے یار دے سبحان اللہ قدمہ تے رکھ کے تے چوم گگو منڈی چ حضور دا نام چمیے تے او کچھ دوست سوال کر دینے تے میں آندہ ہونا اسی پیار آلے لوگ ہاں جبریل نے قدم چم کے دسے ہیں جے یار دے قدم چمن نال میری شان نہیں کٹی تے تم یار دا نام چم لئی تیری بھی شان نہیں سبحان اللہ سبحان اللہ تے بس جدو قدم چمے تے کسی عاشق کو لو پوچھے اس آکھیاں دی ٹرانسلیشن ان کر لینے اس آکھیاں جبریل امین دسو تے صحیح سواد کنا کایا ہے تے جبریل امین بازبان حال عرض کر دینے اکھے نہ جنت کی کلیوں میں دیکھا محمد کی تلیوں میں دے جبریل امین نہ جنت کی کلیوں میں دیکھا انج کر لینے نہ جنت کی کلیوں میں دیکھا مزہ جو محمد کی تلیوں میں دیکھا مزہ جو محمد کی تلیوں میں دیکھا تو جبریل نے حضور دے نالین مبارک نو چمیا بوسا لیا تو جبریل نے عرض کی تھی یا اللہ اجازت ہوئے تے ایک باری اور نہ چملا میں حضرت امام شرانی پڑھ رہے ہیں قبلہ حضرت امام عینی میرے کو 52 محدثین پاک دے الحمدللہ موجود نے نبی پاک دا صدقہ جو میں فقیر نے پڑھے نے فرمایا جبریل نے آکھیا یا اللہ ایک باری اور نہ چملا فرمایا جبریل چوم لے پھر چمیا پھر عرض کی تھی یا اللہ
پھر چومیا پھر چومیا بوسہ لیا چوما کس کی سرکار کے نالین شریف کو تو حضور نے فرمایا کون ہے میرے حجرے میں حلیت معراج النبی صلی اللہ علیہ وسلم پاک دی تیاری ہے سبحان اللہ جی حضور غریب نواز تو آپ نے فرمایا کون ہے میرے حجرے میں جبریل نے عرض نہیں کی تھی یا رسول اللہ میں جبریل ایتھے ایک عرض کرنا چاہنا آپ حضرات دی خدمت ہاتھ بن کے یاد رکھیں جی نبی پاک صلی اللہ علیہ وسلم پاک دا صدقہ سائیاں نے کمی چھڑی کوئی نہیں میرے والد گرامی قدر الحمدللہ استاذ العلماء حضرت قبلہ مفتی احمد یار سیالوی رحمت اللہ علیہ اور اتنے ابا جی رحمت اللہ علیہ دے شاگرد جڑے اس ٹائم الحمدللہ حضور دی حدیث پاک پڑھا رہے ہیں الحمدللہ پر میں سائیاں دے نوکر ہیں تے غلام ہیں تے چھوٹی جی عرض کرنا چاہنا توجہ نال سن لینا ادب بڑی شے ہے جیڑا مرید تے جیڑا حضور دا غلام ادب نہیں نہ کر سکتا وہ ککھ بھی نہیں کر سکتا حضرات توجہ کرنا میں تواڈے نال مخاطب ہاں مہربانی فرما سو میری گل نو پک کر سو اور میری گل نو فالو کر سو میں تواڈی بارگاہ چرچ کرنا پیا جو بادب ہے بادب با مراد اور بے ادب بے مراد حضور پیر سیال لاجپال میرے غریب نواز جدوں بھی اپنے پیر خانے تے حاضر ہوندے نا توسہ شریف تے پیریں جتی نہیں سی پاندے جی حضرت قبلہ عالم خواجہ نور محمد ماروی پاک آنا تے جتی نہیں پانی اور اتنا ادب کرنا کہ اپنے پیر خانے دے آستانے دے قریب قریب پیشاب تک نہیں کرنا دور چلے جانا کیوں فرمایا میرے پیر دا در ہے جی صحیح اور خدا دی میں قسم چکے آنا جنہ ادب کیتے ہیں نا فرید انج نہیں سی عرض کیتی تتی تھی جوگن چودھار پھرا ہند سندھ پنجاب تے ماڑ پھرا سنج باہر تے شہر بازار پھرا مت یار ملم کہیں سانگ سبب توڑے دکڑے دھوڑے کھاندڑیاں تیڑے باندیاں دی میں باندڑیاں تیڑے نام تو مفت وکاندڑیاں ہم دردیاں کتیاں نال ادب آپ عرض کر دیں سائیاں تیرے تے درد کتیاں نے بھی اسی قدم چمڑ واسطے تے پھر مقام ویکھو خدا دی قسمیں حضرت پیر میر علی شاہ صاحب سیال شریف آئے تے پھر مقام کتنا کہ ملیا تے آپ نے عرض کی تھی اے پیر چیف جسٹس حضرت قبلہ پیر سید کرم شاہ صاحب الازری رحمت اللہ تعالیٰ علیہ آپ سیال شریف دے بیعت نے اور غلام نے اور آپ کو لو پوچھے حضور آپ کتا اور سیال شریف دا کتا تے اس آٹے نے منہ لا لیا جی میں طرز لانگا منہ لایا نا جدو تے آپ نے کہا حضور کی کریے لانگری نے آکھیا تے سائیں فرمان لگے ایتھے کہ میر علی شاہ صاحب تشریف فرمانے تے سید نے سبحان اللہ بولو نا یارے کرے صرف 5 منٹ توجہ کر سو ذرا نوازی ہیں پیر میر علی شاہ صاحب ایتھے نے تے آپ نے فرمایا حضور اجازت ہے سائیں فرمایا ہاں آپ اس لانگری نے فرمان لگے کس جگہ تو کتے نے منہ لایا نے کہا فرمایا نا پیڑا چا بنا روٹی پکاہا ایک پیر حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی شہزادے نے تے آپ نے فرمایا پیڑا بنا آرے پیر خانے نہ پیار تے ویکھو یار تے بس اینی گل کی تھی تو فرمایا کیوں آپ نے فرمایا کتا پلیتے آپ نے فرمایا اے عام کتا نہیں سیال شریف دے در دا سبحان اللہ سبحان اللہ فرمایا اے کتا عام نہیں میرے پیر سیال لاجپال دے در دا کتا ہے اور جنہ ادب تے احترام کیتے ہیں مقام پا گئے نہیں گیا خدا دی میں عزت دی قسم چو کہنا توجہ کرنا بس اینی کا گل کی تھی میرے پیر سیال نے لایا سینے نال تے فرمایا یا اللہ میرے میر کو رنگ چلا یا اللہ میرے میر کو رنگ چلا اور رنگ لگے پہن جنہ فرمایا سی عرض کیتی سی اس صورت نو میں
جانا کھاں اس صورت نو میں جانا کھاں. کوئی زبان خاموش نہ روے. میں اتھے کا گل کرنا چاہنا تے محبت نال پڑھے ہجے یار. اس صورت نو میں جانا کھاں اس صورت نو میں جانا کھاں اس صورت نو میں جانا کھاں جانا کھاں کے جانے جہانا کھاں سچ آکھاں تے رب دی میں شان آکھاں سچ آکھاں تے رب دی میں شان آکھاں جس شان تو سب بڑیا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. فرمایا ادب بڑی چیز ہے. یا اللہ کی کراں؟ فرمایا گل سنو. فرمایا انج کر میرے یار دے قدمہ نو چومتے چمیا جبریل نے. حضور فرمایا کون ہے میرے حجرے میں؟ عرض کی تھی یار جبریل. میں بڑا اچھا بولنا پہ ہیں. عرض کی تھی سکار نے فرمایا میرے کون ہے میرے حجرے میں؟ جبریل. فرمایا میرے یار دی آواز تو اچھی آواز ہے. یہ ادب ہی تے ہے نا یار. آئے ہائے ہائے تے انج کا فرمایا. عرض کی تھی یا رسول اللہ میں جبریل. فرمایا کیسے آئے ہو؟ آیا ہائے ہائے. جبریل کو تور پہاڑ تے جان آپ سردی دیاں راتاں تے سوری حضرت موسیٰ پاک تے یا اللہ دیدار کرا. آواز آندی ہے نہیں. فرمایا انج کر جبریل ہن تیاری کر. تے پھر کی کر؟ فرمایا جا جبریل طرف ساجن دے تے دیوی سنے فرمایا جا جبریلا میرے یار نو اج لے کے آنا. میں بادشاہ وانو پروٹوکول دیتے جاندے ہیں. فرمایا میرا محبوب میری خدائی دا بادشاہ ہے. فرمایا جو پتہ چل جائے محبوب خدا دی سواری پہ جا رہی ہے. سبحان اللہ. اجازت ہے ایک چھوٹی جی گل کر لیں؟ سبحان اللہ. کتے دی گل کر رہے ہیں تاں تے میرا دل کر رہے ہیں میں عرض کر لیں. سورہ کاف شریف دی تلاوت کی تھی. سبحان اللہ. اللہ نے ایک کتے دا ذکر کیتا ہے. کتے دا تے بالکل صحیح کتا ہے. فار ایگزامپلی طور تے اللہ تعالیٰ نے مثال بیان نہیں فرمائی. حقیقی اللہ نے او دا ذکر قرآن دے بیچ رکھے. جی دقیانوس بادشاہ ظالم ہے تے اللہ دے نیک بندے تشریف لے جا رہے ہیں تے کتا بھی نال ٹر پیا.
تسی تھوڑی جی سبحان اللہ میرے نال پیار نہ فرمائی رکھو نا کیا ہے سبحان اللہ میری بیٹری مضبوط ہو جائے گی سبحان اللہ اللہ کا ذکر ہے ذکر سبحان اللہ ہے اور جدو بھی کوئی گل ہوئے نا اللہ دی قسم میں سکھدا رہنا وہ دی وجہ ہے کہ ذکر خدا اور ذکر مصطفیٰ سبحان اللہ سبحان اللہ دو میں چیزاں نصیب ہو رہی ہیں اور انشاءاللہ ہوندیاں رہن گیاں نسلہ تک بھی انشاءاللہ تے میں عرض کرنا پیا کتا ٹور پیا تے کتے دا ذکر رب نے قرآن اچھ فرمایا ہے اللہ دے نیک بندے تشریف لے جا رہے سن تے کتا بھی نال ٹور پیا ٹوریا نا حضرت امام شرانی فرما دیں قبلہ حضرت اسماعیل حقی رحمت اللہ نے فرما دیں کہ اللہ دے نیک بندے نے اینج کر کے کروڑا چکیا تو اس کتے وال سٹیا تو اس کتے نے نا اے بکھانا میری ذمہ داری ہے تو سبحان اللہ تے فرماؤ نا یار سبحان اللہ سبحان اللہ کتے نے چمیا عقل مند بندے نے کیا اسا کیا کتیا روڑا ہے اسا کیا روڑا ضرور ہے پر آیا کنہ دے ہتھوں ہے سبحان اللہ اے ویکھنا بھی آیا کنہ دے ہتھوں ہے صحیح تے جدو آیا نا تے کتے نے چمیا اس کتے دس دیتا کہ ولی اللہ دے آستانیاں تو جیڑی شے لبے جو بھی عطا ہوئے انہوں چم کے میں کتا ہو کے پیغام پہ دینا چھڑیا جے نا چھڑیا جے نا میں نے مزہ لین جو اس گل تے اجازت دے سبحان اللہ کہہ کہ میں گل کرا فرمایا چھڑیا جے نا او کتا ہو کے چمی جاندہ ہے اسے دسے ہیں کتا ضرور ہاں پر او کتا نہیں جڑا انہاں نو پونکن والا نہیں ہاں پیار کرن والا آیا تے رب نے انہوں انعام کی دیتا توجہ کرنا اللہ دے ولی نے فرمایا تیرا کام میں پونکنا تو شور کرے گا اس آکیا نام میں پونکا ادنا میں ٹاکا تینا میں شور مچاوا شور مچاوا یقیناً تساں نیکاں دے سنگ اتے میں بھی بخشیا جیدہ ایمان ہے کہ اللہ نے ولیاں نے صدقے رب بخشے گا ساڑھا ہاتھ چوکے فرماؤ سبحان اللہ یار پھر فرماؤ سبحان اللہ کہ میاں صاحب فرما دینے کرم تیرے تھی الوہے تر دے تے پھٹیاں دے نل چڑھ کے اور کتے جنت جان محمد اینا چنگے
कुत्ते ने सबक दिता है अदब करया जे बेअदब ना होया जे बेअदब ना होया जे मैं कुत्ता होके इसके पैगाम पे देना ते कुत्ता नाल टुर पिया ते गार दे बूहे बह गया अल्लाह दे नेक बंदे गार शरीफ दे अंदर जी अल काफ कदी भी किसी आम नू खास करना होवे नकरे नू मारफा करना होवे ते अलिफ लाम दाखिल करी दे एक असूल है फरमाया काफ अरबी चाहते ने गार नू फरमाया अल काफ इस गल ते तुसीं सुभान अल्लाह नहीं फरमाई है सुभान ठीक है ना मेरे साईयां दी बारगाह चो इल्म दी भी खैरात मिलदी है खुदा दी कसम अल्हम्दुलिल्लाह ये मेरे वो शेख तरीकत ने पूरी दुनिया ते खुदा दी कसम जिन्हां दा एक नाम है सुभान अल्लाह और पीर होता है जिदे चेहरे नू वेख्या रसूलुल्लाह दी शरीयत याद आ जाए सुभान अल्लाह सुभान अल्लाह मेरे आका मेरे ख्वाजा मुनीर पाक अल्लाह सरकार मेरे ख्वाजा करामत अल्लाह मेरे ख्वाजा मोरी वाले लजपाल अल्लाह हैं ए अबू बकर सिद्दीक पाक सुभान दा अल्लाह, फैज़ है सुभान अल्लाह। ए फैजान है खुदा दी कसमें और गल सुनिया मियां मैं एक अर्ज करना चाहना अल काफ अल्लाह फरमाया मैं इन हुण खास इस गार या अल्लाह गारां ते और भी बड़ियां ने फरमाया उन्हां गारां दियां सिर्फ और सिर्फ अपनी एक शान है अपना एक मकाम है अपनी एक फौकियत है फरमाया इस गार नू मैं खास तां बनाया है कि इहदे विच मेरे महबूब बंदियां दे कदम लगदे अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह फरमाया अल काफ ते गार दे बूहे कुत्ता भी टुर गया ते जाके बह गया अल्लाह सिर्फ चुम्मिया नहीं यार गार दे बूहे बह गया अल्लाह नू उनदा बाणा पसंद आ गया सुभान उच्ची अल्लाह आखो सुभान अल्लाह सुभान अल्लाह ओदा बाणा पसंद आ गया आवाज या अल्लाह जेड़ा गार दे बूहे बवे कुत्ता अल्लाह फरमांदा है मैनू ये बड़ा ही पसंद है अल्लाह मैनू बड़ा ही प्यारा पिया लगदा है ये मैनू बड़ा ही प्यारा पिया लगदा मेरे लफ्ज़ां दी मेरी तकरीर दी मिराज होने लगी जी ते सुन लो फरमाया मैनू बड़ा ही प्यारा है या अल्लाह है कुत्ता अल्लाह सुभान अल्लाह है निजस ते बड़ा प्यारा है कुरान एक आहा अर्ज की थी या रब्बुल आलमीन ए कुत्ता एडियां शाना किवें फरमाया असा इंदी नगसीयत वल नहीं वेखने हुण गार दे बूहे बह गया असा बाजार वल वेखिए या सजना दी गार वल अल्लाह अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह यारां दे नाल लग गया ना मेरे महबूब बंदियां दे नाल जुड़ गए ते जेड़ा गार दे बूहे बह जावे कुत्ता हजरत तवज्जो जेड़ा गार दे बूहे बह जाए कुत्ता अल्लाह ते ओ जन्नती उठाओ कुरान पाक जेड़ा गार दे बूहे बह जाए कुत्ता ते ओ जन्नती अज दे इस हसीन और सरकार दे मुकद्दस जिक्र पाक दी महफिल पाक दे अंदर और साइयां दी जलवा गरी दे अंदर एक नुक्ता पेश करन लगे हजरात सुनिया जे जेड़ा गार दे बूहे बह जाए कुत्ता ते ओ जन्नती आखिर तक बंदा सुभान अल्लाह जरूर फरमाए गल बड़ी वड्डी है अल्लाह दी कसम मेरी औकात कोई नहीं गल बड़ी वड्डी है मैं अर्जे करना चाहना जेड़ा गार दे बूहे बह जाए कुत्ता ते ओ जन्नती ते जेड़ा सरकार दे बूहे बह जाए सुभान अल्लाह सुभान अल्लाह अल्लाह
دے بوئے جڑا بہ جائے کتا تے جنتی اللہ تے جڑا سرکار دے بوئے بہ جائے حضور میں عالم تخیل حضرت بابا جی سائیں میرے خواجہ غریب نواز خواجہ کرامت حسین اے ویکھو اللہ دی قسم آپ دے تخیل دے اندر اور یقیناً عقیدت و محبت نال آپ دے مزار پنروار نو چم کے ایک جملہ پیش کرن لگے ہاں حضرات توجہ کرنا جڑا غار دے بہ جائے بوئے کتا تے جنتی تے جڑا سرکار دے بوئے بہ جائے تے میں اس ابو بکر دے مقدرہ تو کیوں نہ صدقے جاواں جڑا مصطفیٰ دے کندھے تے سوار ہو جائے نبی پاک دی معراج شروع ہوئی تے میرے سونے ابو بکر صدیق پاک دی پاک بارگاہ تک سبحان اللہ جڑا غار دے بوئے بوے تے جنتی تے جڑا حضور دے بوئے بہ جائے اللہ اللہ ابو بکر پاک نے عرض کیتی سونیا میرے کندھیاں تے سوار نہیں ہوندے ہو اللہ ایتھے میرے آقا دے نالین شریف اللہ دوسرا نالین شریف حضور دی ایتھے میرے وقت رکھنا اے اینج کر کے سرکار نے دوویں اپنے عبداللہ والے ہاتھ صدیق پاک نے سر مبارک تے رکھے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ حضرت عبد الرحمن جامی عاشقاں دے امام فنا پہ رسول حضور دے عشق چکتے سبحان اللہ تو انہوں مبارک ہوئے اے تاج میرے سائیاں دے دستے مبارک نال سیالوی دے سرتے تے میں نو بڑا مان ہے سبحان اللہ اللہ دی قسم میرے بخت چمک گئے نے واللہ میری گل سنو تے جدے ہاتھ حضور دے نالین شریف ابو بکر دے سر مبارک تے آ جان اللہ اللہ چشتیاں دے نہیں نقش بندیاں دے امام جدہ نام حضرت عبد الرحمن جامی پاک ہیں سبحان اللہ مدینے شریف جانے نے پیس بدل بدل کے پر مدینے آدری نہیں ہوندی اوہ پیار یہ انک لے کے جا رہے نے تے روندیاں نقش بندیوں تاڑی بارگاہ سلام پیش کرنا خدا دی قسم نقش بندیت اتنا عاشق اور جدی خیرات ہر سلسلے نے لئیے حضرت عبد الرحمن جامی رو کے عرض کر دینے یا رسول اللہ مدینہ پاک والمو کر کے عرض کر دینے لجبالا کریم آقا کاش میں مدینے نا کتا نا تے تسی فرما دے تو آ جامی تو آ جامی تو آ جامی سبحان اللہ کاش میں مدینہ شریف دا کتا ہوندہ یا رسول اللہ تسی میں نے فرما دے تو ہو جامی تو ہو جامی تو ہو جامی بس عشق دی انتہا نہیں معراج ہوئی تے مدینہ شریف حاضری نہیں پئی ہوندی تے مدینہ پاک والمو کر کے عرض کر دینے نسیمہ جانی میں فتحہ گزر سے احوال محمد را خبر سبحان اللہ سبحان اللہ جامی آپ فرمایا ایک ہاتھ رکھے سرکار نے حضور نے فرمایا ابو بکر تکلیف تے نہیں ہوئی اللہ ابو بکر دے اکھاں چانسو نے عرض کر دینے لج پالا میرا دل کر دے بس ہون ویڑا نہ مکے اللہ سونیا تسی میرے کندھیاں تے سوار ہوو ابو بکر چکی رکھے ادب تے ویکھو نا ایتھے براق سواری بن کے آئے معراج دی رات براق آیا ہجرت دی رات
रब बुराक नहीं कलिया, रब मेरे इमाम अबू बकर नू अता फरमाया। दसना चाहना कुछ आशिक इंज दे भी होंदे ने ते बस जिस हुजूर दी मेराज दी सवारी होई ना तो चलने लगा, सरकार फरमाया जिब्रील जी आका। फरमाया मैनू मेरी उम्मत बड़ी याद आ रही है, उम्मतियो तुहाडे मुकद्दरा तो सदके जावां। बात खत्म हो गई जनाबे। उस गार दे बूहे बहन वाले कुत्ते ने दसिया, लोगो इन्हां वलियां दे कदमां च बह जाना, अल्लाह अल्लाह। रब कमी नहीं देंदा। हाँ जी, किसी शायर ने फरमाया सी, तुझसे तुझी को मांग कर अच्छा रहा मंगता तेरा। सुभान अल्लाह सुभान अल्लाह। साइयां असां ते तुहाडे कोलों तुहानू मंगे हैं ते बस बात आई तो फिर फरमाया, मेरे आका लजपाल करीम ने फरमाया, अच्छा जिब्रील फिर तैयारी करिए, तैयारी करिए। सरकार फरमाया हाँ। जिब्रील ने अर्ज की, सोने जिवें आप दी तबीयत शरीफ, जो आप दा हुक्म सरदार हो ना। तो हुजूर फरमाया चल फिर जिब्रील चलिए। हुजूर तशरीफ ले गए। पहला आसमान, सुभान अल्लाह फरमाओ तो दूजे आसमान वाल चलाना, दूसरा, तीसरा। अच्छा गल तो बुलंदियां दी है तो तुहाडी सुभान अल्लाह नीवी क्यों है? सुभान अल्लाह सुभान अल्लाह। चौथा, पंजवां, सुभान अल्लाह छेवां, सुभान अल्लाह सतवां, सुभान अल्लाह। सरकार दे जोड़े मुबारक उत्ते, अल्लाह नालैन शरीफ उत्ते, अल्लाह। सर मुबारक दे मुंह मुबारक शरीफ तो नालैन मुबारक शरीफ दे नाखन पाक तक मेरे आका उत्ते। सुभान अल्लाह। पहला आसमान थल्ले, दूजा थल्ले, तीजा थल्ले, चौथा थल्ले, पंजवां थल्ले, छेवां थल्ले, सतवां थल्ले, अरश, सिदरतुल मुंतहा। जिब्रील ने जाके अर्ज की, सोनिया हुण नहीं। सुभान अल्लाह सुभान अल्लाह। सिर्फ 2 मिनट मेहरबानी करना, हुण नहीं। सरकार ने फरमाया जिब्रील आ रुक गए हो, 600 परां दे मालिक ने। जिब्रील अर्ज करदे ने, या रसूल अल्लाह एक जर्रा भी मैं उत्ते गया ना। अल्लाह सुभान अल्लाह। अल्लाह दी तजल्लियात दे मैं जल जाऊंगा, मैं ताब नहीं लिया सकांगा। जिब्रील दी जिथे इंतहा है, अल्लाह हसनैन दे नाना पाक दी इब्तदा है। सुभान अल्लाह सुभान अल्लाह। सरकार फरमाया जिब्रील होण नहीं। अच्छा ताकि इत्थे सुन लिया जे, छोटी जी गल सुनना। हजरत शेख मुहक्किक अब्दुल हक मुहद्दिस देहलवी रहमतुल्लाह अलैह ने छोटा जिहा एक नुक्ता आप फरमाते ने, अल्लाह ने फरमाया जिब्रील तू रुक जाई, अगा ना आई। अल्लाह अल्लाह सुभान अल्लाह। आशिक ते महबूब दी मुलाकात है ते ए जदों आशिकां ते महबूबां दी मुलाकातां होंदियां ने ते तीजा कोई नहीं बर्दाश्त। अल्लाह अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह। फरमाया ए बुलंदियां दी गल है ते ए राज अल्लाह ने गार च रखिया सी। सिद्दीक पाक ते नबी पाक दे ओथे काला सप आया। फरमाया ए भी बर्दाश्त नहीं। आए हाय गल बड़ी दूर निकल गई, तवज्जो करना। इत्थे जदों आए ना तो सरकार ने कहती, सुने या रसूल अल्लाह नहीं जाना, तुसी जाओ। हुजूर गए अगे। अल्लाह अल्लाह। हुजूर ने जोड़े मुबारक जदों उतारन लगे ना, वाह इजाजत है सरकार लाजपाली हुजूर आप ए हुजूर जोड़े मुबारक उतारन लगे। अल्लाह ने फरमाया किफ या महबूब, सुभान अल्लाह सुभान अल्लाह। किफ या मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, लेकिन किफ या महबूब, ठहर जा, रुक जाओ, जोड़े नहीं लाने। अल्लाह अल्लाह। जोड़े नहीं लाने, नालैन शरीफ नहीं लाने। या अल्लाह मूसा अलैहि सलाम आन, हुजूर ने फरमाया अर्ज कीती सी, या अल्लाह मूसा अलैहि सलाम आन ते जोड़े ला के। फरमाया ओ ते कलीम है। अल्लाह अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह। आया आया फरमाया ओ ते कलीम है। बेनियाज ने फरमाया सोनिया कलीम इंज ही आंदे ने, हबीब कोई इंज थोड़ी आंदे ने। अल्लाह अल्लाह सुभान अल्लाह। ते हबीब है सने जोड़े आओ ना। हुजूर आए फरमाया उदनु मिन्नी, आवाज़ां उदनु मिन्नी उदनु मिन्नी। सोने करीब आओ करीब आओ करीब। काबा कौसैन औ अदना।
اللہ الحمدللہ او ادنا قاب قوسین او ادنا سونے قریب آؤ. اچھا خوش ہو کے فرماؤ نا سبحان اللہ یار. سبحان اللہ میں سونے قریب آؤ نا قریب آؤ نا قریب آؤ نا. معراج کی بات ہے تو ہم تو معراج کر رہے ہیں بھائی, ٹھیک ہے, ہم تو معراج کر رہے ہیں. اللہ کی قسم اٹھا کے کہتا ہوں معراج ہو رہی ہے. سنو فرمایا قریب آؤ نا سونے قریب آؤ نا قریب آؤ نا اور قریب آؤ. اچھا حضور تھوڑے جے قریب ہون پھر آواز آئے سونے قریب آؤ نا قریب آؤ نا. پھر سرکار تھوڑے جے پھر حضور تھوڑے جے قریب. اب میرے وقت تکنا ان کمان دی سور فرمایا پھر قریب آؤ پھر حضور قریب پھر آئے پھر قریب پھر آئے تھوڑے جے قریب پھر آواز آئے سونے قریب آؤ نا. اللہ اللہ سبحان اللہ. تو میں سونے قریب آؤ نا. ہائے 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 او میں صدقے جاواں حسنین دے نانا پاک دی شان تو تاج دیا نیا سب سے آلہ ہو آلہ ہمارا نبی. ہتھاں نو جھنڈے بنا کے پڑھو یار, ہتھاں نو جھنڈے بنا کے پڑھو, حضور دی بارگاہ چرچ کرو. سب سے آلہ ہو آلہ ہمارا نبی. اللہ دی قسم ہے مینوں قرآن دی قسم ہے سب سے آلہ ہو آلہ ہمارا نبی. سب سے بالا ہو آلہ ہمارا نبی. سب سے آلہ سبحان اللہ بالا اور قریبا سبحان اللہ سونیا مدنیا عربیا ڈھولیا مایا بیبا مٹھڑا اور پنلا. لینگویج اپنی ہے نا, لینگویج تے اپنی ہے تے مائی ہے نا. سونیا اور قریب آؤ حضور تھوڑے جے اگے پھر آواز دیے سونیا. سبحان اللہ سبحان اللہ. قریب آؤ حضور قریب آئے. ہون تک کیا جے گل مکر لگی دے اے قریب آئے. میرے وال تکنا یار, میرے وال تکنا حضور قریب نواز, میرے وال تکنا آ دیکھنا اے اے. سبحان اللہ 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 سبحان اللہ سبحان اللہ. عرب تے رب وچ این دا عرصہ کٹ این دئیے رہندا رب. اللہ آئے تسی جے میں مرضی سن لو میں تو سنانا ہے. سبحان اللہ عرب تے رب وچ این دا عرصہ کٹ این دئیے رہندا رب. آخری باری عرض کرنا عرب تے رب وچ این دا عرصہ عرصہ سبحان اللہ. این دا عرصہ کٹ این دئیے رہندا رب. کعبہ قوسین او ادنا عرصہ این دئیے رہندا رب. رب حضور او دے جسم کوئی نہیں, ایتھے سایہ کوئی نہیں. کیا بات ہے, کیا بلا حضور غریب نواز سائیں اوتھے جسم کوئی نہیں, اللہ دا جسم کوئی نہیں, سائیاں دا سایہ کوئی نہیں.
कट ऐन दिए रंदा रब्बे अरब ते रब विच ऐन दा अरसा अल्लाह सुभान अल्लाह वो कट ऐन दिए रंदा रब्बे फरमाया यार नूं अपने वर्गा ना समझी तैनू की पता होए पीर मेर अली शाह ने फरमाया सी कोई मिसल निडोले सुभान अल्लाह सुभान अल्लाह चुप कर मेरे अली इथे जा नहीं बोलने थी चुप कर मेरे अली चुप कर मेरे अली इथे जा नहीं बोलने दी आ फरमा देने कोई मुल विकदा लिया कोई मुल विकदा लिया और बदल लिबास आया असा ढोल पहचान सुभान अल्लाह जिन्ना पहचान लिया उन्होंने मकाम मिल तो जिन्होंने नहीं पता लग्या उन्होंने बारगाह चरस करने के पहचान लो आ जाओ साहिब बसीरत बसारत दी नजर च आ जाओ बेड़े पार सुभान अल्लाह फिर मैं करीब आ सोने हुजूर करीब गए सोने किन्ना क नेड़े हो के वेख्या जी बैठे रहो चुप करके मैं भी खड़ा रहा साइया ने आने आस्थाने ते खड़े हैं यार अजी अगा पिछा नहीं डोलते थे जो साई सिर ते हुण फिर कदों डोलन लगे हैं यार सभी हाथों को बुलंद करके बोले सुभान अल्लाह सुभान अल्लाह एक मरतबा फिर बोले सुभान अल्लाह सुभान अल्लाह दोनों हाथ उठा के बोले सुभान अल्लाह सुभान अल्लाह नारे रिसालत या रसूल अल्लाह नारे रिसालत या रसूल अल्लाह नारे रिसालत या रसूल अल्लाह ताजदारे खत्म नबुव्वत जिंदाबाद हम जिंदाबाद अपने नबी के दीवाने हम अपने नबी के दीवाने लजपाल नबी के दीवाने करीब किन्ना क वेखे हाँ हाँ आओ एक हजूर ने अल्लाह दी ज़ियारत ते अल्लाह ने यार दी अच्छा किन्ना क चेर वेखे इत्थे मैं वादा करना मेरे साइया लजपाल हैं इंशाअल्लाह किसी मौके ते मैं जरूर अर्ज कर सा कुछ फरमाया है उषा खान ने हुजूर दी अहले मुहब्बत आलिया ने ते जदों आपने कीती ना सोनिया मैं एक तोहफा ले आया तोहफे दिते अच्छा हुजूर सैर जल्दी नहीं होती किबला सैरो सियाहत मजे ना है ना क्यों जी बंदा जावे आराम से सुकून नाल टुरिया जाए माशाअल्लाह सुभान अल्लाह सुभान ते जे बंदा आ जावे भज्जा जावे तो भज्जा आखे मैं सैर करके आ गया बस एवें तमाशा ही है सच्ची गल है सैर कीती सोहणियां ज़ियारतां कीतियां ते अल्लाह फरमाया सोहणिया आ 50 नमाज़ां नहीं इत्थे मेरी गल मुक गई मैं मुकान लग्या बस ए आ 50 नमाज़ां ने सोहणिया ले माशाअल्लाह हुजूर ने लिया ते आए तो मूसा अलैहि सलाम खड़े अच्छा मैं अक्सर इंज करते हैं महाराजा जो तशरीफ ले आन तो सलाम इंज करते हैं अल्लाह अल्लाह चलो मैं इंज भी कर लवां ते खुदा दी खुदाई दा बादशाह है यार सल्लल्लाहु अलैहि वसल्लम हुजूर जब तशरीफ ले आए तो सरकार ने फरमाया मूसा अलैहि सलाम ने उसकी सोने किन्नियां की तोहफा मिले सरकार फरमाया 50 सुभान अल्लाह सुभान अल्लाह हाँ 50
سونے ایک عرض کرا نکی جی عرض سن لو سائیں فرمایا دس حضور یہ 50 کوئی نہیں پڑھنی ہے جاؤ واپس ٹائم بابا لگ جانا ہے مقام حضور تشریف لے گئے 45 40 35 30 سبحان اللہ 30 اللہ تسی نا سبحان اللہ کو میں 30 تو اگے جانا ہی کوئی نہیں سبحان اللہ 3 سبحان اللہ پھر 3 سبحان اللہ یعنی اوتھے 30 سبحان 25 سبحان اللہ 20 سبحان اللہ 15 سبحان اللہ 10 سبحان اللہ 5 سبحان اللہ سبحان اللہ 5 حضور میں ایتھے باون نگر دے علاقے چرس کیتی سی حضور آپ ناراض نہ ہو لجپا لو اس ایک بزرگ نے میں فرمائے سونے کبھی ایک پھیرا ہو رہی لامنے اللہ میں کہا میرے رب نے مصطفیٰ کریم آقا نو شان دیتی پر تحفہ سن یار جدوں رہ گیا نا 5 اچھا موسیٰ علیہ السلام نو کیوں اللہ تعالیٰ نے رستے چبایا جی ہے طبیعت شریف عالم الغیب اللہ پاک آپ جان دے اللہ ڈائریکٹ ہی فرما دینا لے سونے 5 نے تو تشریف لے جاؤ 50 دے کے پھر فرمایا موسیٰ تو راہ وچ بہ جائیں میں 50 دیاں گا تو کلدار رہی تو بیچدار رہی میں 5 کر کے کٹاندہ رہاں تو بیچدار رہی میں بھی یار نہ سبحان اللہ تو یار دا دیدار کرتا رہی تے موسیٰ علیہ السلام نے حضور دے چہرہ انور والوے کے اکھا مبارکہ نوے کے آکھیا سی میاں صاحب نے قلم چکی آپ فرما دینے دودھ سے تے ساجن دسے ہونے آسا بھی لگے پئیا او جتنا اکھیاں او دل پر ڈٹھڑا او اکھیاں بھی لگ Amen.